علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب وترضى رب اشرح لی صدری رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام القبلتین، امام المجاہدین، امام المتقین، امام اعظم، مرشد اعظم، پیر طریقت، رہبر شریعت، حکیم الامت، اعلیٰ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص۔ دوستو، بزرگو، بھائیو، اللہ پاک دا بہت شکر ہے جس اللہ پاک نے 5 ستمبر سن 2025 دا خطبہ جمعہ اور 11 ربیع الاول والا دن دے اندر سانو اپنے کرجمہ فرمایا ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے۔ جس طرح کے باون و علم میں کہ ربیع اول دا مہینہ جاری و ساری ہے، اس مہینے دے اندر نبی رحمت دنیا تے تشریف لے کے آئے، پھر ایسے ہی مہینے دے اندر اے دنیا فانی تو میرے پیغمبر کوچ فرما گئے۔ جڑے میرے دوست احباب نبی پاک دی پیدائش دا دن 12 ربیع الاول گن دے نا، انہاں دے مکتبہ فکر دے عالم دین احمد رضا خان بریلی انہاں اپنے فتاوی رضویہ اندر جلد نمبر 26 اندر صفحہ نمبر 412 دے اندر لکھے ہے کہ نبی پاک دی وفات ہوئی ہے تے 12 تاریخ نو ہوئی ہے، اور انہوں نے آمد لکھی ہے کہ نبی پاک پیدا ہوئے نے تے 8 تاریخ ربیع الاول دی۔ آمد بارے ہے اختلاف، چے جائے کوئی اہل حدیث ہے، اہل سنت ہے، بریلوی دیوبند میرا بھائی ہے، میرے پیغمبر دی پیدائش بارے اختلاف ہے۔ پیدائش بارے پتہ ہی کنا اختلاف ہے۔ پیران دے پیر عبد القادر جیلانی رحمہ اللہ بغداد والی سرکار، انہوں نے اپنے کتاب غنیت طالبین اندر اس بات نقل فرمایا ہے کہ نبی پاک دی پیدائش دا مہینہ محرم ہے، نبی پاک دی پیدائش دا مہینہ ربیع الاول ہے ہی نہیں، بلکہ نبی پاک 10 محرم نو پیدا ہوئے نے، 10 محرم نو۔ ایتھوں معلوم ہویا کہ پیدائش بارے اختلاف ہے، اور نبی پاک دے دنیا دے جان بارے کسے نو کوئی اختلاف نہیں۔ اہل حدیث بھی، اہل سنت بھی، دیوبندی، بریلوی میرے بھائیاں، تمام اکابر فکر العلماء نے لکھے ہیں
کہ نبی پاک دی وفات ہوئی ہے تے 12 نو ہوئی ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک نے ٹوٹل اپنی زندگی 63 سال گزاری، 23 سال میرے پیغمبر دے نبوت والے۔ انہاں 23 سالاں اندر اللہ پاک نے میرے پیغمبر تے دین نازل فرمایا۔ 8 ہجری نو اللہ پاک نے بیت اللہ فتح فرما دیتا، 9 ہجری نو حج فرض ہو گیا، 10 ہجری نو میرے پیغمبر نے اعلان کر دیتا میرے صحابہ چلو تیار ہو جاؤ، اج بیت اللہ دے حج واسطے جانا ہے، میں صدقے جاواں۔ آج میرے نبی نال 1,44,000 صحابہ تیار ہو گئے نے۔ اللہ اکبر اللہ۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر بیت اللہ اندر پہنچے نے، میرے نبی دے نال یار موجود نے، میرے پاک پیغمبر نے بیت اللہ دا حج دا کر لیا ہے۔ سارے صحابہ لبیک اللہم لبیک اے صداواں لگا رہے نے، پڑھی جا رہے نے، لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک لبیک صداواں نے، لبیک لبیک صداواں نے، گل کفنی پالیے شاواں نے، اکو عجز نیاز اداواں نے، جنوں ویکھو ترلئی پاندا اے۔ میرے پیغمبر صحابہ کرام نے حج ادا کر لیا ہے، میرے نبی نے عرفات دے میدان اندر کھڑے ہو کے میرے نبی نے بڑا فصیح تے بلیغ میرے نبی نے خطبہ ارشاد فرمایا۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے اتھے قرآن دی آخری آیت بھی نازل فرما دیتی ہے۔ اللہ پاک فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جدوں میرے پیغمبر تے اے ایت نازل ہوئی نا، میرے نبی نے صحابہ نو پڑھ کے سنائی۔ حضرت ابو بکر صدیق رون لگ پینا۔ یاراں نے پوچھیا او صدیق یار کیوں رونا ہے؟ حضرت ابو بکر کہندے لوگو جیڑی گل مینوں سمجھ آئیے او تونوں سمجھ نہیں آئی۔ آج دین مکمل ہو گیا ہے، اللہ دے نبی اللہ دا دین پہنچان واسطے ایک مشن لے کے آندے نے، اللہ دے احکام پہنچان واسطے ایک مشن لے کے آندے نے۔ جدوں دین مکمل ہو جائے نا ادوں نبیاں دیاں ڈیوٹیاں مک جاندیاں نے۔ ہن انتظار کرو، اللہ دے پیغمبر ساڈے کول چند دناں دے مہمان نے۔ آپ فرماندے نے میرے صحابہ دین مکمل ہو گیا، ہن میرے کولوں راج راج کے سوال کر لو نا، حج دے بارے مسئلے پوچھ لو، ہو سکتا ہے اس تو بعد تھوڑی میری ملاقات نہ ہوئے۔ صحابہ نے بڑے مسئلے پوچھے، میرے نبی نے حج ادا کر کے میرے پیغمبر واپس آ گئے نا۔ میرے پیغمبر دے کول
ایک بی بی آ گئی نا آ کے کہندی سونے اِنَّا لَيْكَ حَاجَةٌ مینوں تواڈے نال کوئی کام ہے اللہ اکبر اللہ آ فرما نے بی بی ہن چلی جا پھر آئی نا ہن میرے کول ٹائم نہیں نا اے بی بی دا کیدا ویکھو کیسا ہے انہاں صحابہ دا انہاں صحابیہ دا عقیدہ ویکھو کیسا ہے اے بی بی کہن لگی سونیا میں کل آواں تے تسی نہ ہوو کانہا ترید الموت اپنے اللہ دے کول جا چکیوں نا ایسا عقیدہ صحابہ دان صحابیہ دان انہاں نو پتہ سی ایک دن نبی پاک سانو چھڑ کے چلے جان گے اللہ اکبر اللہ اے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریا موت نے شیران تے بگیاڑاں نو ماریا او تم بھی خیال رکھیں بھائی پیاریا کرے جاٹ نہ مارے تیرے تائیں آ فرماندے نے بی بی جے میں نہ ہویا تے میرا صدیق ضرور ہوئے گا تیرا کام نہیں رہن لگا تیرا کام ہو جائے گا میرے پیغمبر نے چوپاں وٹ لیاں دین جو مکمل ہو گیا میرے نبی جدوں دے حج کر کے آئے نے نبی پاک نماز پڑھا دینے تے اپنے گھر اندر جمعہ پڑھایا تے اپنے گھر اندر اللہ اکبر اللہ حضرت معاذ بن جبل انہاں نو نبی پاک بھیجن لگے نے او جا معاذ تو جا کے یمن چلا جانا معاذ بن جبل تو یمن چلا جا دین دا مبلغ بن کے حضرت معاذ ایک کار آئے نا اپنے کپڑیاں دیاں تیاریاں کر رہے نے انہاں دی ماں کہندی ہے اوے معاذ تو کدھر جاؤں حضرت معاذ کہندے نے امی میں چلے آواں یمن اندر اللہ دے پیغمبر دا حکم آ گیا ہے حضرت معاذ بن جبل دی ماں کہندی ہے بیٹا تینوں پتہ ہے نا حضرت معاذ دی ماں نو گٹھیاں واسی لتاں تے باواں انہاں دیاں جوڑیاں سی کہن لگے معاذ پتر تینوں پتہ ہے کہ میں بڈھیاں اور بیماراں لتاں باواں میریاں کام نہیں کر دیاں نبی پاک نو کہہ دیو کسے ہور صحابی نو بھیج دین حضرت معاذ آئے نبی پاک نو جا کے سونے تنوں پتہ امی جی بیمار نے تے امی جی دا حکم ہے نبی پاک کے جا کے عرض کرو کسے اور صحابی نے بھیج دیو آ فرمادن معاذ تو کی سمجھے تینوں میں آکھیں اے دیکھ میرے کول جبریل امین بیٹھائی اللہ نے آسمان تے تیرا نام لے کے کیا سونے یمن جائے گا تو میرا معاذ بن جبل ہی جائے گا اللہ اکبر اللہ حضرت معاذ واپس آئے نا امی اللہ نے میرا نام آسمانہ تے لے آئے مانو جدو پتہ لگیا نا اللہ نے میرے پتر دا نام آسمانہ تے آپ لے آئے تے خوشی نال انج کر کے حملی ماری نا اللہ پاک نے لتاں باواں دے جوڑ مکمل شفافتہ فرما چھڑی اللہ اکبر اللہ حضرت معاذ اے یمن جان لگیا فرماندن معاذ آج راج راج کے مینوں مل ہو سکتا ہے اس تو بعد تیری میری ملاقات نہ ہوئے حضرت معاذ رون لگ پینے آفر معاذ روندہ کیوں ہے کہندہ سونیان ایک اپنے آپ تو جدا پہ کر دیو ایک جدائیاں والے اور بھی پیغام دے رہے ہو فرمان دینے معاذ چپ کر جا صبر کر بلا وجہ رونا شیطان طرف ہویا کر دائنا حضرت معاذ اے یمن چلے گئے
ادھروں چلنے 29 سفر دا دن آ گیا ہے میرے پیغمبر ایک جنازے تے گئے نے اتوں واپس آ رہا ہے میرے نبی دے سار نو درد شروع ہو گئی ہے میرے پیغمبر دا بخار سار مبارک تو شروع ہوا ہے نبی پاک آئے نا آپ آ کے فرمان لگے نیا شان آج تیرے محبوب دے سار نو بڑی تکلیف ہے آج بڑی تکلیف ہے نا اتفاق ایسا ہے امی عائشہ نے سونے آج تا میرے سر نو بھی بڑی تکلیف ہے اللہ اکبر اللہ فرما دینی عائشہ اگر تم میری زندگی اندر فوت ہو گئی میں تینوں غسل بھی آپ دیواں گا میں تینوں کفن بھی آپ پہناواں گا میں تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا تینوں قبر اندر لادی بھی آپ لاواں گا امی عائشہ کہندیاں نے سونے ایویں لگدا ہے جویں میرے مرن دا انتظار کر رہے ہو اے پیار دیاں گلاں ہوئیاں نا جا بخاری پڑھ کے ویکھ فرماندے نے ہائے عائشہ آج تیرے محبوب دے سانوں بڑی تکلیف ہے امی عائشہ نے ایک رومال لے کے میرے پیغمبر کر کے سر نو بن کے گن مار دیتی نال میرے پیغمبر نو موعظتین پڑھ کے دم کرنا شروع کر دیتا ہے اس تو بعد میرے پیغمبر 13 یا 14 دن زندہ رہنے تے بیماری دے عالم اندر رہنے اسی طرح میرے پیغمبر نمازاں پڑھان دے رہے چلنے غور کرنا توجہ کرنا جمعرات دا دن آ گیا نا تے میرے پیغمبر دی وفات دے 4 یا 5 دن باقی رہ گئے نے اللہ اکبر اللہ میرے پیغمبر مسجد اندر چلے گئے جا کے نماز پڑھائی مغرب دی منبر تے بیٹھ گئے فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیاء مساجد اللہ یہود و نصارہ تے لعنتاں کرے نا انہاں نبیاں دی قبرانوں سجدہ گاہ بنا لیا اور بھی واضح نصیحتاں کیتیاں میرے پیغمبر گھر آ گئے ادھروں عشاء دا ویلا ہو گیا ہے میرے بلال نے اذاناں پڑھ دتیاں نے نا اذاناں ہو گئیاں میرے پیغمبر نو اتنا بخار ہے کہ بخار دی وجہ تو میرے پیغمبر بے ہوش ہو گئے نے اور سنیے فیصلہ بادیان ایک واری میرے نبی نو ہوش آیا ہے فرمان دینے نیاشا پیاری ہے کیا صحابہ نماز پڑھ نہیں ہے نماز دا ویلان ہویا کہ نہیں ہویا حضرت عائشہ کہندیاں نے سونے اذاناں دے ویلے بھی گزر گئے نے ادھروں جماعتاں دے ویلے بھی گزر گئے ادھی رات دا ویلا پیا ہوندا ہے صحابہ کرام تہاڈا انتظار کر رہے نے فرماندے نے مینوں اٹھایا جائے نا مینوں اٹھایا جائے میرے پیغمبر اٹھ کے بیٹھ گئے میرے نبی نے 4 پئی تو لتاں لمکا دتیاں نے وضو کروایا گیا ادھروں وضو مکمل ہویا ہے ادھروں میرے پیغمبر دا بخار اور تیز ہو گیا میرے پیغمبر پھر بے ہوش ہو جاندے نے میرے نبی نو پھر ہوش آیا فرماندے نے عائشہ کیا صحابہ نماز پڑھ لئیے حضرت عائشہ کہندیاں نے نہیں سونے صحابہ انتظار کر رہے نے میں نے اٹھایا جائے نا اٹھ کے بیٹھ گیا میرے پیغمبر ادھروں بخار پھر تیز ہو گیا میرے پیغمبر نو خاش پہ رہنے اینا بخار میرے نبی نو خاش پہ جاندے نے پھر بے ہوش ہو گئے تیسری دفعہ میرے نبی نو ہوش آیا ہے فرماندے نے عائشہ کیا صحابہ نماز پڑھ لئیے نہیں سونے تہاڈا انتظار پہ کر دینے اور سنیے میرے ویرا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس عائشہ اپنے باب ابو
بکر نو کہہ دیو نا لوگاں نو نماز پڑھا دینا آج تیرے محبوب نو انی تکلیف ہے آج جا کے میں نماز نہیں پڑھا سکتا حضرت عائشہ کہندیاں نے سونے آم میرے بابے کو نمازاں نہیں پڑھائیاں جانیاں کسی اور صحابی نوں کہہ دیو میرا ابو جان بڑا رقیق القلب ہے بڑا نرم دل ہے انہوں جنہ توڑے نال پیارے انہاں کو نماز نہیں پڑھائی جانی آپ فرماندے نے شام میرے نال مصر دیاں عورتاں وانگو اصرار نہ کرو نا یہ نمازاں پڑھائے گا تے میرا صدیق ہی پڑھائے گا ایتھے ذرا نکتے تے غور کری جب نبی پاک دی تکلیف دا احساس ہوئے نبی پاک دے گول ایک نبینا صحابی آ گیا حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اے نبینا ہے نبی پاک دے گول آ گیا آندہ سونے میں نو عشاء دی تے فجر دی نماز کار پڑھن دیاں جاستان دے دیونا میں نبینا بیان رستہ بھی ٹھیک نہیں نا میرا متھا بج جاندہ ہے چاڑیاں نے محبوبہ میں ڈگ پیناوان اے 4-5 عذر لے کے آیا آپ فرماندے نے جا عبداللہ تو کرے نماز پڑھ لیا گار تے انج کر کے پیچھے مڑے آنا میرے نبی نے آواز ماری عبداللہ ٹھہر جانا عبداللہ رک جان عبداللہ ٹھہر جاندہ ہے آپ فرماندے نے عبداللہ میں نوں دس کیا تیرے کنہ اندر آواز پیندی اذان دی حی علی الصلاۃ حی علی الفلاح آوازاں آندیاں نے آندہ جی سونے آواز تا میرے کنہ اندر پیندی ہے آپ فرماندے نے عبداللہ جے تیرے کنہ اندر اذان دی آواز آندیاں نے پھر میں محمد کار نماز پڑھنیاں جاستہ نہیں دے سکتا اللہ اکبر اللہ عبداللہ صحابی بھی ہے مجبور بھی ہے نبینا بھی ہے انہوں نبی پاک کار نماز پڑھن دی اجازت نہیں دے رہا جڑے پڑھ دے ہی نہیں جڑا بندے اللہ دے کار وچ آندے ہی نہیں دوستو انہاں دا کی ہوئے گا اللہ اکبر اللہ میرے محبوب نو انی تکلیف ہے ایک پردہ کراس کر کے نبی پاک اللہ دے کار اندر نہیں جا سکتے انی تکلیف ہے میرے نبی نو تے اس تو بعد حضرت ابو بکر صدیق نے میرے پیغمبر دی موجودگی اندر 17 نمازاں پڑھائیاں اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا نا چل دیاں ادھر اتوار دا دن آ گیا 11 ربیع الاول والا دن آ گیا آج بھی 11 ہے نا سن لو تے آن دے نال 11واں دن آ گیا ربیع الاول دا اتوار دا دن نے میرے پیغمبر آپ فرماندے نے شان میرا دل کر دے آج میں نماز پڑھانا تے نبی پاک فرماندے نے اللہ دے گھر وچ جا کے پڑھان آج میرا بڑا ہی دل کر رہا ہے کتھے نالیم میرے علی نو بلایا جائے میرے چاچا عباس نو بلایا جائے حضرت علی آ گئے حضرت عباس آ گئے آپ فرماندے نے علی پیارے آن ایک پاسے تینوں موڑا دینا پینا ہے ایک پاسے چاچا عباس تینوں موڑا دینا پینا ہے میرے پیغمبر نو سارے دے ذریعے مسجد اندر لے کے جایا جا رہے ہیں اور فیصلہ آبادیاں غور کری میرے پاک پیغمبر دے پیران دے گوٹھیاں دے نشان انج کر کے لکیراں بن دیاں جا رہیاں نے اللہ اکبر اللہ تے میرے پیغمبر مسجد دے اندر پہنچ جاندے نے
حضرت ابو بکر صدیق اے جماعت کروا رہے نے، صحابہ کرام نے کھنگورے مارنے شروع کر دیتے، جندہ مینا ہے سی اللہ دے پیغمبر آ گئے نے، اللہ دے پیغمبر آ گئے نے۔ ابو بکر پیچھے ہٹنا چاہیا نا، آپ فرمان دینے ابو بکر اپنی جگہ تے برقرار رہنا، میرے پیغمبر بھی چلے گئے، اندے نال جا کے میرے پیغمبر بہ جاندے نے۔ اے دنیا تے پہلی تے آخری نماز ہے کہ ایک وقت اندر دو امام نے کی مانا، میرے پیغمبر ابو بکر نو جماعت کروا رہے نے، ابو بکر صحابہ نو جماعت کروا رہے ہیں، نماز مکمل ہو گئی۔ آپ فرمان دے نے میرے صحابہ میں نے اٹھاؤ نہ تے ممبر تے بٹھا دیو، صحابہ کرام نے میرے پیغمبر نو ممبر تے بٹھا دیتا نا۔ آپ فرمان دے نے میرے صحابیوں جنہیں میرے کول بدلہ لینا ہے آج لے لو، جنہیں میرے کولوں کود حصہ لینا ہے آج لے لو نا۔ ایک صحابی کھڑا ہویا آندہ سونے آن تسی میرے 3 دینار دینے نے۔ آپ فرمان دینے میرا فضل ابن عباس 3 دینار انہوں دے دینا۔ ایک اور بندہ کھڑا ہو گیا آندہ سونے آن ایک دن تسی میں نو سوٹی ماری سی، آج میں بدلہ لینا جانا ماں۔ اللہ اکبر اللہ، اے صحابہ کرام دیاں غم بریاں نظران اس بندے تے جم گئیاں۔ اللہ دے بندیاں ویکھنا نبی پاک دی حالت کی ہے، تینوں بدلیاں دی پئی ہے۔ آپ فرمان دے نے میرے صحابہ اینو کوئی بندہ نہ روکے، اینو کوئی بندہ نہ ٹوکے، بلکہ سوٹی لے آ کے دے دیتی جائے نا۔ صحابی نے سوٹی پکڑ لئی ہے، رستہ مل گیا ہے، اور فیصلہ آبادیاں میرا ایمان آندہ ہے، میرا دل آندہ ہے، میرا بلال تڑپیا ہوئے گا، جنیاں سوٹیاں مارنی آئی مینو ماری، میرے پیغمبر نو سوٹی نہ ماری۔ کرے صدیق تڑپے ہونگے، کرے فاروق، کرے جناب عثمان علی تڑپے ہونگے، کہ میں ویک سکتے سا نبی پاک نو سوٹی وجے ہوتا میرے پیغمبر تے جسم دے مکھی نہیں سی برداشت کر دے، سوٹی کیویں کر سکتے سن۔ رستہ مل گیا ہے، صحابہ کرام نے نظرہ جو کالیاں نے آندھا سونیا جدو تسی میں نو سوٹی ماری سی او تو میرا جسم ننگا سی، لہذا توڑے جسم تے کپڑا ہے نا۔ میرے پیغمبر نے اپنا کپڑا مبارک اٹھا دیتا، کمبر مبارک ننگی کر دیتی ہے۔ اس صحابی رسول سوٹی نو توڑنا شروع کر دیندہ ہے، مروڑنا شروع کر دیندہ ہے، تے سوٹ دیندہ ہے، تے میرے پیغمبر نو جفا پا لیندہ ہے، چمی جاندہ ہے، نالے روئی جاندہ ہے، نالے چمی جاندہ ہے۔ آندہ سونے آن کدو تسی میں نو سوٹی ماری تے کدو میں مار کھا دی، سونے آن ملوم ہو گیا ہے، توڑے ساڑے جدائیاں دے ویلے آگنے، میرا دل کردہ سی میرا آخری ورہ جسم محمد جسم نہ لگ جائے صلی اللہ علیہ وسلم۔ یارو مرنا ہی مرنا ہے، یہ دنیا تو جانا ہی جانا ہے۔ اللہ اکبر اللہ، اور چھاڑ پنجرے اڑ شہباز گئے۔ مرنا کہ کوئی نہیں، مرنا ہے نا، ہر انسان نے مرنا ہے، یہ دنیا فانی تو جانا ہی جانا ہے۔ تے مولانا کہندے نے اور چھاڑ پنجرے اڑ شہباز گئے، کر عرشاں وال پرواز گئے، کات ویتھی دور دراز گئے، کہو لا الہ الا اللہ، اور فانی چاند دل جگتے جی گینی، اور
کتھے میرا لاما سان کتھے وے میرا مولانا شریف الہ آبادی کتھے وے میرا شیخ القرآن کتھے وے میرا یزدانی کتھے وے میرا قاری کتھے وے او فانی چاند دل جاگتے جی گینی آکر موت پیالان پی گینی سب یار مسافر تھی گینی کہو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ و دس ابراہیم خلیل کتھے و دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے ساڑھے ہادی نبی کریم کتھے کہو لا الہ الا اللہ آپ فرماندے نے اے میرے صحابیو ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے وہ زمین تروے تیوندیاں مردیاں جے میرے کول آ جائے تیوندیاں مردیاں زمین دے خزانے دیاں چابیاں بھی لے لوے ہمیشہ والی زندگی بھی لے لوے اس بندے نے زمین دے خزانے دیاں چابیاں انہاں نو ٹھکرا دیتا ہے ہمیشہ والی زندگی انہوں بھی ٹھکرا دیتا ہے اللہ دے کول جاندان انہاں نے فیصلہ کر لیا ہے انہیاں گلاں حضرت ابوبکر صدیق اے پھیروں لگ پیندے نے کسے نے پوچھیا صدیق یار میں کیوں رو لگ جانا ہے نبی پاک کسے بندے دی گال کر رہے نے ابو بکر کہندا یارو جڑیاں مینوں سمجھائیاں نے او لگدا تانوں سمجھانی آئیاں او کون بندہ ہو سکدا ہے جنوں اللہ پاک اینا اختیار دے وے اگر ہو سکدا ہے تے میرا محمد ہو سکدا ہے صلی اللہ علیہ وسلم ادھرو میرے پاک پیغمبر کار تشریف لے کے آگا نے یاران ربی الاول والا دن نے ادھرو جناب 12 دی رات آ جاندی ہے اور جڑی تیرے ملک اندر چنڈیاں دی رات ہے جڑی تیرے ملک اندر خسریاں دی رات منائی جاندی ہے اور جڑی تیرے ملک اندر میرے پاک پیغمبر دے نام تے ٹول بجائے جاندے نے میرے نبی دے نام تے کنجر نچائے جاندے نے میرے پیغمبر دے نام تے فحاشیاں کیتیاں جاندیاں سن لے او رات میرے پیغمبر دی کیویں گزری ہے میرے پاک پیغمبر گھر اندر آ جاندے نے میرے نبی دی طبیعت بڑی خراب ہے نبی پاک کدے ایک لات کٹھی کر لیندے نے ایک لمبی کر دیندے نے انہوں کٹھا کر لیندے نے دوجی لمبی کر دیندے نے کدے میرے پیغمبر اپنی دوویں لتاں اپنے سینے نال گوڈے سینے نال لا لیندے نے میرے پیغمبر دا ہاتھ ایک پیالے اندر پانی ہے میرے پیغمبر کدے ہونٹاں تے لاندے نے کدے میرے پیغمبر چہرے تے لاندے نے یارو بندہ تکلیف اندر ایویں کردا ہے بندہ پریشانی اندر ایویں کردا ہے میرے پیغمبر دی ساری رات ایویں گزری امی آشان دیاں نے میں سمجھ گئی نا نبی پاک دا آخری ویلا آ گیا ہے میں سوچیا میں نبی پاک دا آخری ویلے دیدار ہی کر لواں تے گھر وچ نظراں ماریاں کوئی تیل بھی کوئی نہیں میں اپنی گوانڈل کولوں خدارا تیل منگ کے آئی میں دیا جلا دیتا ہے اللہ دے پیغمبر دا سارے تے میری گود اللہ دے پیغمبر دا میں
چہرہ ویکھی جا رہیاں او والا سونے آم مکے دی آخری رات سار میرے پیغمبر دے گود ابو بکر صدیق دیئے دنیا تو آخری رات سار میرے پیغمبر دے گود امی عائشہ صدیقہ دیئے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا انہاں دیدار کیتا ساری رات تکلیف اندری گزر گئی ادھر تہجد دا ویلا ہو گیا فجر دا ویلا ہو گیا میرے بلال نے اذاناں پڑھ دتیاں نے جماعت دے ویلے ہو گئے صحابہ کرام اے نماز پڑھ رہے نے آ فرماندے نے یا شام آدھا پردہ سیڑ تے کرنا میں اپنے یارانو ویکھنا چاہنا جنہ یاران دی خاطر جڑے دین دی خاطر میں نو دکھائے نا میریاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں میرے تے گندیاں اودریاں سٹیاں گئیاں جس دین دی خاطر میرے بلال نو تپ دے انگاریاں تے لٹا دیتا گیا حضرت خویب نو سولی چڑھا دیتا گیا حضرت زنیرہ دیاں اکھاں کڑیاں گئیاں حضرت سمیہ جسم دے دو ٹوٹے کر دیتے گانا آج انہاں یارانو ویکھنا چاہنا امی عائشہ نے پردہ سیڑتے کیتا نا تے صحابہ نماز پڑھ رہنے میرے پیغمبر نے انہاں یارانو ویکھیا میرے نبی انہیں خوش ہوئے نا انہیں خوش ہوئے تے خوشی دی وجہ تو میرے پیغمبر مسکرا پہ جدو میرے نبی مسکرائے نے پوری مسجد اندر روشنی ہو جاندی ہے پوری مسجد اندر روشنی ہو جاندی ہے صحابہ کرام نو ایویں لگیا جو نبی پاک آنا چاندے نے آ فرماندے نے میرے صحابہ نہیں میں نہیں جے آنا چاندہ نیا شان اگے پردہ کر دے پردہ ہو گیا ہے ادھروں صحابہ کرام واری واری آندے گانے میرے پیغمبر دی تمہاداری کر دے گانے ابو بکر صدیق بھی آگئے آندھن سونے آن کی حالے آ فرمان دینے ابو بکر یارن رات بڑی اوکھی گزری ہے رات بڑی بے چینی والی گزری ہے رات بڑی صدمے والی گزری ہے رات بڑی تکلیفاں والی گزری ہے ہاں ہون کو جا فاقہ ہے ہون کو جرام ہے ابو بکر کہن لگے سونے اگر ہون کو جرام ہے پھر میں نو جاستہ دیونا میں اپنی ٹاری تو پھیرا مارے آمان اپنے گھروں چکر لائے آمان ایتھو معلوم ہندے جدوں نے میرے پیغمبر بیمار نے ابو بکر میرے پیغمبر چھڑ کے گیا ہی نہیں ہے اللہ اکبر اللہ مقام سکھ مدینہ تبارک بستی اوتھے ابو بکر داگارے اوتھے چلے گانے ادھروں میرے پیغمبر دی طبیعت اچانک پھر خراب ہو جاندی ہے اللہ اکبر اللہ فرمان دینے نیا شاہ جاؤ نام میری بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ میری بیٹی فاطمہ نو لے کے آؤ اولاداں والے ہو جان دے ہونا اینا ماں پیانون ایتیاں بڑیاں یاد آندیاں نے جدوں بابا بیمار ہو جائے بڑھی ماں بیمار ہو جائے فلاں بیٹے نو بلا لو فلاں بیٹی نو بلا لو جیندیاں میرے نال آ کے کو دو چار گلاں ہی کر لینا تے جان دیو میرے پیغمبر دے 7 بیٹے تے بیٹیاں سارے فوت ہو گئے اکو بچیاں نے حضرت فاطمہ بچیاں نے حضرت فاطمہ نو جناب بلایا گیا حضرت حسنین کریمین اے بھی نالا گنے تے میرے پیغمبر دے گھر اندر حضرت فاطمہ جدو بھی آندیاں نا میرے پیغمبر اٹھ کے بہ جاندے اس دن 12 ربیع الاول والا دن سنیے میرے ویرا اس دن حضرت فاطمہ
میرے پاک پیغمبر دے دروازے تے کھڑیاں ہو گئیاں تے میرے پیغمبر کولوں اٹھیا نہ گیا نا کہندیاں نے کروا با ہائے میرے ابا دی تکلیف ہائے میرے ابا دی تکلیف ٹائی مار کے رو پئیاں نے تے میرے پیغمبر چار پائی تے لیٹے نے میرے پیغمبر دے سینے تے جا کے لیٹ جاندیاں نے روئی جا رہیاں میرے پیغمبر بھی روئی جا رہے نے میرے نبی نے دلاسا دیتا نی بیٹی فاطمہ صبر کرو نام صبر کرو تیری تے میری ملاقات اہل بیت دے وچوں سب تو پہلا تیری تے میری ملاقات ہوئے گی ادھروں جناب ایک رابین دروازہ کھڑکاندہ ہے دروازہ کھڑکاندہ ہے حضرت جبرائیل السلام میرے پیغمبر دی بیمار پرسی کرنے واسطے آئے ایک دن بھی آئے دوجے دن بھی آئے تیجے دن بھی آئے چوتھے دن جبریل کہندہ سونے آج میرے نال میکائیل نہیں آیا بلکہ اسرائیل آیا ہے ملک الموت آیا ہے موت دا فرشتہ آیا ہے دروازے تے کھڑا ہے اجازتہ منگڑے آئے اگر توڑیاں اجازتہ ہون گیا اندر آئے گا ایتھوں ہی واپس چلا جائے گا جبریل تیرا گرا دے سونے اللہ توڑی ملاقات دے مشتاق نے اللہ تو ملنا چاہندے نے ادھروں دروازہ کھڑکے آنا حضرت فاطمہ کہندیاں نے وے ویر میرے ابو دی طبیعت ٹھیک نہیں ہے تو انہوں نہیں مل سکدے اللہ اکبر اللہ میرے بابے دی طبیعت ٹھیک نہیں تو انہوں نہیں مل سکدے پھر دروازہ کھڑکے حضرت فاطمہ کہندیاں نے سونے ابو جان بار کرابی آیا ہے بار کرابی آیا ہے آپ فرماندے نے نہیں بیٹا اے رابی نہیں اے ملک الموت اے واسدے کرانوں اجاڑ کے رکھ دیندہ اے نہیں ویندہ حالے بچے چھوٹے نے اے دیوال دین دیاں بڑیاں لوڑا نے اے نہیں ویندہ اللہ اکبر اللہ سن لو تے آن دے نال میں محبت دا پیغام تو نوی دے دیاں او کار یاد قبر دیاں کندانوں او کار یاد قبر دیاں کندانوں رکھ یاد کفن دیاں بندانوں اور چھاڑ جانائیں زن فرزندانوں کہو لا الہ الا اللہ اور ایتھوں کلے ہو گئے جوڑے نے میاں موجود ہے بیوی ٹر گئی ہے کہ بیوی موجود ہے میاں ٹر گیا ہے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ماں پہ ہاتھی پتر ٹورے نے اے جوان جا رہے ہیں اے بڑھی مائی رولی پھر دیئے بڑھا بابا رولیا پھر دے ایتھوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہاتھی پتر ٹورے نے کئیاں ماں پہ آمک تھی موڑے نے کہو لا الہ الا اللہ آپ فرماندے نے نی میری بیٹی فاطمہ اے رابی نہیں اے ملک الموت اے موت دا فرشتہ ادھروں جناب میرے پیغمبر نو حضرت عائشہ دم کر دیاں نے موعظتین پڑھ کے آخری صورتاں پڑھ کے دم کر دیاں نے آپ فرماندے نے نی عائشہ ہن دم کر یا نہ کر ہن دم دے ویلے ٹر گئے نے او ویلے لنگ گئے نے آپ فرماندے نے الصلاۃ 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 میرے صحابان انہاں نمازاں دا خیال رکھنا نا نماز
چور نہ بننا نمازاں دا خیال رکھنا آپ فرماندے نے اپنے ماتحت غلاماں دا خیال رکھنا میرے نبی نے وصیتاں کیتیاں ادھر و جناب نبی پاک نیاں نظران آسمان چھڑ جاویں سن پر زندان کہو لا الہ الا اللہ وہ تو کلے ہو گئے جوڑے میں میاں موجود ہے بیوی ڈر گئی ہے کہ دلی موجود ہے چونکہ مانگدی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں حکم میرے اللہ والا پورا ہومن ای والا سیم بارہ ربی دی صوبہ نور اجالا سیم پردہ محمد پیارا اللہم برفیق الاعلی سی اوہ ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے میرے پیغمبر دا ہولے ہولے ہاتھ نیچے آ رہے آنا اوہ ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے نی بس کر عائشہ وقت لنگ گئے دعا دے حکم میرے اللہ والا ٹلنے نہ والا سیم بارہ ربی دی صوبہ نور اجالا سیم پردہ محمد پیارا اللہ برفیق الاعلی سی میرے پیغمبر دیا نظران آسمان والے لگ جاندیاں نے ہاتھ تھلے آنا شروع ہو گیا میرے پیغمبر جدائیاں دے گنا میرے پیغمبر بارہ ربی الاول والے دن این دوپہر دے ویلے اللہ دے پیغمبر دنیا فانی نو چھڑ کے چلے گئے اور یارون جے نبی نہیں رہنا تے میں بھی کوئی نہیں رہنا اے دنیا تو جانا جانا ہے اللہ اکبر اللہ اما شادیاں نے مات النبیوں فی یومی و فی بیتی وراسہوں بین سہری و نہری حضرت عائشہ چونکہ مانگدی دعا اللہ میرے محمد تائیں دے دے میری گود وچ فوت ہوئے نا امیاں شاندیاں نے نبی پاک جدوں بیمار سان انج کر کے فوت ہون والے نے میرا بھائی حضرت عبدالرحمن آ گیا نا اندے ہاتھ وچ مسواک نبی پاک نے مسواک تے انج کر کے نظراں جما دتیاں مینوں لگا نبی پاک مسواک کرنا چاہندے نے میں مسواک لے لینا نبی پاک اننے کمزور کہ اپنے دنداں دے اندر مسواک چبا نہ جاکے تبا نہ سکے امیاں شاندیاں نے میں اپنے دنداں اندر اے مسواک چبا کے اللہ دے پیغمبر نو دیتی دوجا اعزاز اللہ نے میں نو اے دیتا نا آخری والا میرا لوات محمد الواب کٹھا ہو گیا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر جدائیاں دے گنان دنیا فانی نو میرا پیغمبر چھڑ کے چلا گیا حضرت عائشہ دوڑیاں صحابہ وال دوڑیاں جا کے گیا اور میرے نبی دے صحابہ تسی ایتھے بیٹھے ہو قدمات نبیوں غم قدمات نبیوں غم او توڑا نبی فوت ہو گیا توڑا نبی جدائیاں دے گیا اینیاں گلاں صحابہ اندر تام کوہرام مچ گیا نا صحابہ اندر کوہرام مچ گیا کوئی صحابی انج نسیا جاندہ ہے کوئی انج نسیا جاندہ ہے صحابہ دے ہوش اڑ گئے صحابہ پریشان ہو گئے میرے عمر نے اپنے میان وچوں تلواراں کڑ لیاں نا نال کیا لوگوں جننے کیا نا نبی پاک فوت ہو گئے نے عمر تلوار مار کے اس منافق دین دھون لا چھڑے
जाएगा ना जिवें हज़रत मूसा अल्लाह दी मुलाकात वास्ते गए सन 40 दिनां बाद वापस आ गए सन इवें अल्लाह दे पैगंबर भी वापस आ जाणगे हज़रत अबू बकर नूं तलावां मिलियां पैगाम मिलिया अबू बकर जी तुसीं इत्थे बैठे हो तुहाडा पैगंबर फौत हो गया है हज़रत अबू बकर दौड़े आए मेरे पैगंबर दे हुजरे अंदर चले गए मेरे पैगंबर दे मैयत मुबारक ते यमनी चादर चादर हटा के ना मेरे पैगंबर दे पेशानी तो बोसा लिया चुम्म ही जा रहे ने नाल कहंदे ने सोने तोड़ी मौत किन्नी पकीज़ा है तोड़ी जिंदगी किन्नी पकीज़ा सी अल्लाह अकबर अल्लाह अल्लाह पाक तोड़े ते कदे दो मौतां जमा नहीं करनगे एक मौत जड़ी आ चुकी है तोड़ी जिंदगी किन्नी पकीज़ा सी तोड़ी मौत किन्नी पकीज़ा है इन्नियां गल्लां करके मेरा अबू बकर ए बाहर आ गया ना मेरे पैगंबर दे कोलों ए बाहर आ गया सहाबा ने वेखिया ना हालात खराब हो गए सहाबा इकराम दे हालात खराब हो गए अबू बकर हज़रत उमर नूं समझाया उमर ना समझया विचे छड़िया उमर नूं मेरे इधर वेखो ना मेरे पैगंबर दे मिंबर ते आ गए मेरे पाक पैगंबर दी वफात तो बाद सब तो पहला खुतबा सब तो पहला बयान सब तो पहला खताब अबू बकर दा दलाइल वफातुन नबी अनवान वफातुन नबी कहंदे की ने अम्मा बाद नाल जनाब साहबा इकराम जमा हो जांदे ने मेरे नबी दे यार ए जमा हो गए अबू बकर कहंदे ने मन काना मिनकुम याबुदु मुहम्मदन फ़इन्ना मुहम्मदन कद मात व मन काना मिनकुम याबुदुल्लाह फ़इन्नल्लाह हय्युन ला यमूत लोगो जेड़ा बंदा नबी पाक दी पूजा करदा सी उन्हां रब ते फौत हो गया है ते जेड़ा बंदा अल्लाह दी पूजा करदा सी उन्हां रब जिंदा है ओ हय्यो कयूम है ओ क़यामत तक बाकी रहेगा अल्लाह अकबर अल्लाह नाल कुरान दियां दो आयतां पढ़ियां वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुsul आफा इम्माता ओ कुजलन कलबतुम अला आकाबिकुम व मन यनकलिब अला क़िबैहि अल्लाह अकबर अल्लाह कुरान दी दूसरी आयत इन्नक मय्यतुन व इन्नहुम मय्यतून साहबा कराम समझ गए ना अल्लाह दे पैगंबर वाकई जुदाइयां दे गए ने साहबा कराम दे सारे सहाबा दी जुबान ते ए ऐत जारी होगी वमा मुहम्मदुन इल्ला रसूल सारे सहाबा इस ऐत नूं पढ़ी जा रहे ने साहबा कहंदे ने एवें लगदा है जिवें कुरान आया ही होने एवें लगदा है ए ऐत नाज़िल ही होई है अल्लाह अकबर अल्लाह मेरे पाक पैगंबर दी जनाब मैयत मुबारक 3 दिन पाई सवार मंगल ते बुध दा दिन आ गया साहबा कराम नबी पाक ते दरूद पढ़ी जा रहे ने बाद लोग कहंदे ने भी नबी पाक दा जनाजा किन्ने पढ़ाया सवाल करदे ने नबी पाक दा जनाजा किसे नहीं पढ़ाया जनाजा हुंदा सिफारिश ते नबी पाक दे सारे जहान दी सिफारिश करनी है ते नबी पाक दी कौन कर सकदा है अल्लाह अकबर अल्लाह 3 दिन नबी पाक दी मैयत मुबारक पई रही सहाबा कराम 10-10 आंदे गए नबी पाक दे दरूद पढ़दे गए अगे टुरदे गए हुण एक गल चल गई कि नबी पाक नूं गुसल किवें दिता जाए कपड़ियां समेत या कपड़े उतारे जान एक गैबी आवाज आई नबी पाक नूं गुसल कपड़ियां समेत अदा कीता कपड़ियां समेत गुसल अदा दिओ इधरों जनाब एक गल अगे आ गई नबी पाक नूं दफन किथे कीता जाए बाद साहबा कहन लगे नबी पाक नूं मक्के लै जाइए मक्के जाके दफन करिए बाद ने अपनी राय पेश की अल्लाह अकबर अल्लाह मैं सदके जावां अबू बकर सदीक तो कहन लगे लोगो मैं नबी पाक को सुने
نبی پاک نے فرمایا نبیاں دا خاص ہے نبی فوت ہی اوتھے ہوندے نے جتھے انہاں دی قبر بننی ہوندی اللہ اکبر اللہ تے میرے پیغمبر نو غسل دے دتا گیا نبی تے صحابہ کرام درود پڑھ کے فارغ ہو گئے نے حضرت عائشہ دیاں نے نبی پاک نو میرے حجرے اندر ہی دفن کر دیتا گیا نا تے سانو پتہ بھی کونا چلیا جدوں مٹی دے کھڑاک دی آواز آئی نا سانو ادوں پتہ چلیا تے اللہ دے پیغمبر نو دفن کیتا جا رہا ہے ساڈے جناب ملک پاکستان دے اندر بڑا وڈا مسئلہ ہے اگر گاؤں اندر فوتگی ہو جائے پورے پنڈ دیاں بیبیاں نوجوان بیبیاں اے چھوٹیاں تے بڑیاں بیبیاں آ کے منہ میں دیاں نے لوگوں سن لو پرائے مرد دا منہ ویکھنا میرے نبی نے منع فرمایا ہے پرائی عورت دا منہ ویکھنا میرے نبی نے منع فرمایا ہے یہ جنازہ جا رہے ہوئے نا انہاں دی جان نکلن لگ پیندی ہے روکی روکی راسلے رکھی نام مینوں منہ ویکھ لین دے ہونا اللہ دی قسم نبی پاک نے منع فرمایا ہے اللہ اکبر اللہ دے پیغمبر نو دفن کر دیتا گیا حضرت فاطمہ کہن لگیاں وے انس وے بلال توڑا کیویں دل کیتا ہے نبی پاک دے مٹیاں پانو توڑا کیویں دل کیتا وے انس بلال نبی دے یارو وے انس بلال نبی دے یارو نبی کتے چھاڑے آئے ایڈے سونے مکھڑے تائیں تے کیوں کر خاک سمائے تسی تا پاک نبی دے اتوں تے جانا گول گمان دے صحابہ کہندے نے او کچھ نہ رہ گیا بس ساڈے تے ورت گئیاں تقدیراں تے ہوش آواش نہ رہ گیا کوئی تے بھول گئیاں تدبیراں ایک بندہ دوڑدا آیا آ کے کہنے لگا آئین ابو بکر ابو بکر کتھے وے ابو بکر اگے ہوئے نا تینوں کی گل ہے ابو بکر یار اللہ دا واسطائی بلال مدینہ چھڑ کے جنگلانوں نسیا جا رہا ہے اللہ دا واسطہ جے بلال نو روکو حضرت ابو بکر صدیق بڑھے جسم نال تے بارے جسم نال دوڑ پہ بلال دی طرف جا کے روکیا بلال رک جانا بلال ٹھہر جانا حضرت بلال کہندے نے ابو بکر مینوں اے دسو نا جدوں تسی مینوں امیہ کافر کولوں خریدیا میں تہاڈا غلام آ کے آزاد بندہ واں ابو بکر کہندے نے بلال یار کہ جیاں گلاں کرنا تو آزاد بندہ ہے تینوں میں اللہ دی رضا واسطے آزاد کیتا سی حضرت بلال کہندے نے سن لو آزاد بندے اپنیاں مرضیاں دے مالک ہوندے نے تسی مینوں روکن آئے ہو کہ مدینے چھڑ کے نہ جائی نا ابو بکر سن لے جڑے شہر اندر میں ایڈے سونے مکھڑے تائیں تے کیوں کر خاک سم بلال راتاں کالیاں آئیاں نے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے او چھاڑ گیا ساتھ سونا او پیاں جدائیاں نے او جنان دے پیچھے لگ مارا میں کھائیاں نے آج جو چان دسدا نہیں او جدوں دا دفن کیتا نبی سہارے نو او جدوں دا دفن کیتا نبی سہارے نو
ہو گیا دیس سنجا مینوں وچارے نوں او ترس دیاں اکھاں لوگو اس نظارے نوں اتے ہن میں رہنا نائی میرا بلال مدینہ چھڑ کے ملک شام اندر چلا گیا صحابہ اکرام نو جناب والا خام نہ بھولے اللہ پاک میں خود مناندا اللہ جاندا ہے میرے کول جھنڈیاں واسطے پیسے بھی موجود نے میرے کول جماعتاں بھی موجود نے میرے کول تنظیماں بھی موجود نے میں جشن کیوں نہیں مناندا اللہ دی قسم مینوں بڑی خوشی ہے نبی پاک دی آمد دی مینوں بڑی خوشی ہے میں میرا رسول تے کھڑا مسجد دے اندر کھڑا با وضو کھڑا اللہ دے پیغمبر دی آمد دی مینوں بڑی خوشی ہے لیکن خوشی منائی جاندی ہے سجدے کر کے ٹولاں کے نچ کے نہیں منائی جاندی کنجر نچا کے خوشیاں نہیں کیتیاں جاندیاں اگر جشن ثابت ہوندا حضرت ابوبکر صدیق میرے پیغمبر جشن مناندے کہ نہ مناندے بولو یار کیا تینوں بہت ہی سمجھ آئی ہے ابو بکر صدیق نو میرے پیغمبر نال پیار نہیں سی حضرت عمر نو پیار نہیں سی میرے عثمان نو میرے علی نو پیار نہیں سی صحابہ کرام نے نہ منایا ہے نہ انہوں نے حکم دیتا ہے صحابہ کرام نے نہیں منایا امام المحدثین نے نہیں منایا کسی صحابی نے کسی تابعی نے کسی تبع تابعین نے نہیں منایا اور چھوٹی جی گل کر کے گل مکانا چاہنا یار ادھر ویکھو نا نبی پاک دی آمد بارے اختلاف ہے میں جمعے دے آغاز اندر عرض کیتا سی نبی پاک دی آمد بارے اختلاف کوئی کہنا نبی پاک 8 آئے پیدا ہوئے کسی نے 9 لکھے ہے کسی نے 12 لکھے ہے کسی نے لکھے ہے کہ نبی پاک 10 محرم نو پیدا ہوئے ایتھوں معلوم ہوندا ہے کہ نبی پاک دی پیدائش بارے کیے اختلاف کیے اسی بولو کیے اختلاف نبی پاک دی پیدائش بارے اختلاف ہے ہونا جو نبی پاک دی وفات ہے نبی پاک دی وفات ہے عام رضا خان بریلی نے بھی اہل حدیث بھی دیوبندی بھی اہل سنت بھی یعنی کہ تمام مکاتب فقہ علماء نے لکھیا اتفاق ہے اس بات ہے کہ نبی پاک 12 تاریخ نو فوت ہوئے نے پھر سانو خیال کرنا چاہیے اور دوسری گل بھی گل یاد رکھو نبی پاک دے نام دا کیک بنایا گیا انہوں جناب پھر کٹیا گیا صلح حدیبیہ دے موقع تے حضرت علی نے نبی پاک دا نام لکھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے مکے والے کہن لگے اگر اسی محمد رسول اللہ مان لئیے پھر اختلاف کد ہے آپ فرمانے نے علی انج کر اے نا محمد رسول اللہ اے کٹ دے تے محمد بن عبداللہ کر دے حضرت علی کہن لگے سونے جیڑا ہاتھ محمد لکھ سکدا ہے بولو کٹ سکدا نہیں کٹ سکدا آپ فرمانے علی اچھا پھر مینوں دس میں کٹ دینا یارو ویکھو علی نے میرے پیغمبر دا نام لکھیا انہیں دے پیسن نہیں ماری اج کل دا مولوی ملک پاکستان دا میرے پاک پیغمبر دے نام دا کیک بناندا ہے انہوں شرنا کٹیا گیا پھر انہوں کھادا گیا دے گستاخ کون ہے اللہ پاک سنو سمجھ عطا فرمائے جو بیان کے تقبل فرمائے وما توفیق اللہ